أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا، موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا، موت نے شیراں تے بگھیاڑاں نو ماریا، تو ہی خیال رکھی بھائی پیاریا، کتے مارے نہ جات تیرے تائیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اس جہان تو جا چکے نے، اللہ انہاں سارے تے اپنی بے شمار رحمتہ نازل فرمائے۔ پچھلے جمعے وفات النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے گفتگو کرنی سی، موسم دی خرابی دی وجہ تو، بجلی دی خرابی دی وجہ تو اے مضمون بیان نہ کر سکیا۔ آج انشاءاللہ اس موضوع تے گفتگو کراں گا۔ دعا کرو مولا کریم شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانو بھی اے ربیع الاول دا مہینہ جمیں صحابہ نے گزاریا، نبی دے پیاریاں نے گزاریا، آپ دیاں بیویاں نے، آپ دی بیٹی نے، آپ دے دمادہ نے گزاریا، اللہ سانو بھی گزارن دی اویں توفیق عطا فرمائے۔ حضرات، اے دنیا فانی ہے، کوئی بندہ اس دنیا تے ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ اللہ دا قانون ہے کل من علیہا فان، کائنات دی ہر چیز ختم ہو جانی ہے، اجرے چوبارے ٹہ جانے نے، کوٹھیاں تے بنگلے یہ ختم ہو جانے والے نے، دنیا تے لوگ دولتاں دے انبار لان والے انہاں بھی دنیا چھڑ کے چلے جانا ہے۔ باقی رہن والی ذات صرف اللہ دی ذات ہے، وہ شروع تو ہے، ہن بھی موجود ہے، ہمیشہ رہے گا۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، اللہ زندہ ہے، قائم رہنے والا ہے، وہ ہمیشہ تو ہے، ہمیشہ رہے گا۔ کائنات دی ہر چیز نہیں ختم ہو جانا ہے۔ اللہ پاک فرماندے نے
اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو قرآن کہندا قرآن کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ کائنات دی ہر چیز نے ختم ہو جانا ہے، باقی رہن والی ذات اللہ دی ذات ہے، اللہ باقی رہن والا ہے، اللہ دی ذات نو بقائے۔ اور دوسری جگہ تے اعلان فرمایا کل نفس ذائقۃ الموت، کائنات دی ہر چیز نے موت دا ذائقہ چکھنا ہے۔ بڑے بڑے دنیا تے آئے، آگے کئیاں نے فرعون جیسا نے خدائی دعوے بھی کیتے، نمرود جیسے آنے بڑے بڑے دعوے کیتے، پوری دنیا تے حکمرانی کرنے والے بھی آئے، وہ بھی دنیا تے نہیں رہ سکے۔ اللہ اکبر کبیرہ۔ مولانا نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، اے فانی چاند دن جگتے جی گئے پھر موت پیالہ پی گئے، سب یار مسافر تھی گئے، پڑھ لا الہ الا اللہ۔ حضرات توجہ کرنا، اتھو کلے ہو گئے جوڑے نے کیاں ہتھی پتر توڑے نے، اور کئی مکھ پیاریاں والوں موڑے نے، پڑھ لا الہ الا اللہ۔ یہ نئی گل سمجھائی، غور کرنا۔ دس ابراہیم خلیل کی تھے، موسیٰ بن عمران کلیم کی تھے، ساڑھے ہادی نبی کریم کی تھے، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ پاک فرما دینے اے میرے محبوب پیغمبر سونیا انکا میتن و انہم میتون۔ ایک وقت آنے والا محبوبہ تسی بھی دنیا چھڑ جانی ہے، اس ساری کائنات والے نہیں فوت ہو جانا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دا قرآن دوسرے مقام تے کہندا ہے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اللہ پاک فرماندے نے سونیا اے ساڈا ضابطہ تے قانون ہے، کوئی بندہ دنیا تے ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ اللہ اکبر کبیرہ۔ تسی اپنے اللہ کو آ جاؤ گے، اے لوگی ایتھے نہیں رہن والے، اے سارا ہی جہان فانی ہے، انہیں ختم ہو جانا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جنگ احد دا موقع آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دے دندان مبارک شہید ہو جاندے نے۔ انہاں کافراں نے مسلماناں دا حوصلہ پست کرن واسطے، مسلماناں دی ہمت ختم کرن واسطے خبراں مشہور کر دتیاں کہ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم نو شہید کر دیتا
کیتا گیا ہے تے نال نال ایک کافر کہندے نے اگر نبی سچا ہوندا انہیں شہید نہیں سی ہونا، اے تے باقی رہن والے سن۔ اے جناب لگدا ہے نبی نعوذ باللہ سچا نہیں۔ اللہ اکبر کبیرہ کہ مسلمان نہ ہونا جناب اپنی ہمت ہار دیتی، حوصلے انہوں دے نام حوصلے ہار بیٹھے، ہمت ہار بیٹھے کہ نبی پاک نہیں رہے تے اسی کی کہنا تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ پاک فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا۔ اللہ پاک فرماندے نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول اللہ پاک نے اس تو پہلے کئی نبی بھیجے وہ بھی اللہ کول جا چکے نے۔ اگر اللہ دے پاک پیغمبر فوت ہو جان یا اللہ دے رستے اندر شہید ہو جان، اے مومنو کیا تسی اپنیاں ایڈیاں دے بل پھر جاؤ گے نا؟ اللہ اکبر کبیرہ، نہیں نہیں، ہمت نہیں ہارنے، حوصلے نہیں ہارنے۔ اللہ پاک نے اس موقع تے قرآن دی آیت نازل کیتی ہے، اور صحیح البخاری اندر لکھے آئی آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بی بی آئی نام آ کے کہندی سونیا مینوں تہاڈے نے ضروری کام ہے۔ آپ فرماندے نے بی بی تیرا کام ہون نہیں ہونا، بعد دے اندر آئی اے کہن لگی سونیا میں دوبارہ آواں تے تسی مینوں مل نہ سکو۔ اس بی بی دی مراد کیے میں دوبارہ آواں تسی اللہ کل چلے جاؤ میرا کام وچ ہی رہ جائے گا۔ صحیح البخاری چ لکھی آئی حدیث نمبر 3659 آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر فرما دے نے اگر میں نہ ہویا فاتی ابا بکر میرا ابو بکر ہوئے گا ان دے کو آ جائیں تیرا کام نہیں رہے گا۔ میرے ابیرہ اے او باتاں نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں اے جناب باتاں اشارہ کر دیا نے آخرہ دے آقا دے آخری وقت دیا۔ اللہ اکبر کبیرہ مسند احمد اندر ویت موجود ہے آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر نے حجت الوداع دے موقع تے میرے محبوب پیغمبر نے الوداعی گلام جناب معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دے نال کر رہے نے۔ میرے آقا فرماندے نے معاذ انج کرنا میں تینوں یمن دا گورنر بنا دیتا ہے، یمن اندر چلے جاؤ۔ میرے آقا علیہ السلام جناب معاذ نو وصیتاں فرما رہے نے، جناب معاذ نو میرے آقا وصیتاں فرمائی جا رہے نے، نالے میرے آقا جناب معاذ نال چلی جا رہے نے۔ آپ فرما دے نے اے میرے معاذ ہو سکتا ہے تو دوبارہ آویں تے تیری میرے نال ملاقات نہ ہو سکے، اگر تو دوبارہ آویں میری قبر کو گزرے یا میری مسجد دے کولو گزرے نا فبکا معاذ جناب معاذ ایسیاں گلاں سن کے مسکرانا شروع کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ جیڑے سال آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر اللہ کول گئے نام آقا ہر سال آخری جنا رمضان دے آخری عشرے دا آخری 10 دن دا اتقاف کیتا کر دے سی نام اس سال میرے پاک پیغمبر نے 20 دن دا اتقاف کیتا ہے۔ ہر سال رمضان دے مہینے اندر جبریل امین آ کے میرے آقا دے نال قرآن دا دور کر دے، آقا کو قرآن سن دے، آقا نو قرآن سنایا کر دے۔ اس سال میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جبریل
جبریل امین 2 دفعہ قرآن دا دور کر دے رہے حجت الوداع دیا موقع میرے پیارے پیغمبر علیہ السلام اپنی سواری تے بیٹھے نے کنکریاں مار رہے نام اللہ اکبر کبیرہ جمرات نم کنکریاں مار دے پینے آپ فرما دے نے لتاخذو مناسککم فإنی لا ادری لعلی لا احج بعد حجتی بہذہ مسلم شریف اندر لکھیا ہے حدیث نمبر 1297 آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر فرما دے رہے میرے ساتھیو میرے کو حج دے طریقے سے کھلونا حج دے ارکان دے بارے سے کھلو حج کرن دا طریقہ سے کھلونا ہو سکتا ہے میں آئندہ اس حج تو بعد حج نہ کر سکا اللہ اکبر کبیرہ مزید آقا فرما دینے لوگوں ایوہ الناس فإنما انا بشر یوشک ان یاتی رسول ربی واجیب یہ بھی مسلم شریف دی حدیث ہے حدیث نمبر 2408 آمینہ دلال فرما دے رہے اے لوگو میں اللہ دا بندہ ہاں اللہ دا پیغام آ گیا میں اللہ دے پیغام نو قبول کر لینا جی اللہ نے مینوں بلان دا پیغام بھیج دیتا میں انکار نہیں دے کرنا میں اپنے مالک کول چلا جانا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر مزید کہہ رہے ہیں ترکت فیکم ما لن تزلوا بعدہ اللہ دے پاک پیغمبر فرما دے رہے میں تواڈے اندر ایسیاں چیزاں چھڑ کے جا رہا ہاں اوندے تے عمل کردے رہو گے کدی گمراہ نہیں ہو سکدے میرے پاک پیغمبر فرما دے نے اللہ دی کتاب نو لازم پکڑ لو آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر فرما دے نے اگر تواڈے کول پوچھیا جائے نا میرے بارے اندر تسی کہو گے نا صحابہ سارے کہن لگے سونیا اسی گواہی دینے ہاں تسی اللہ دا دین پہنچا دیتا ہے اللہ دا دین پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا حق ادا کر چھڑے آئے نا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگاں والے بھی اشارہ کر دینے آسمان والے بھی انگلی اٹھا کے میرے آقا فرما دینے اللہم شہد اللہم شہد 3 مرتبہ میرے آقا فرما دے اللہ سونے سن لے گواہ ہو جا میں تیرے بندیاں تک دین پہنچا دیتا اللہ سونے گواہ ہو جا میں تیرے بندیاں تک دین پہنچا چھڑے اللہ پاک لے اس موقع تے سورہ نصر نازل فرمائے اللہ پاک دا قرآن کہندا ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا اللہ پاک نے پوری سورت نازل فرما چھڈی ناری اللہ پاک فرما دینے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام نام اللہ پاک فرما دینے میرے پیارے پیغمبر آج میں تواڈے تے دین نو مکمل کر چھڑیا اپنی نعمتاں تواڈے تے مکمل کر چھڑیاں رے تواڈے واسطے دین اسلام نو میں پسند کر لیا اللہ اکبر کبیرہ اے ایت اتری نا جناب عمر انہاں رونا شروع کر دیتا اللہ اکبر کبیرہ ساتھی کہندے نے جناب عمر اندے اندر رونے والی گل کیڑی ہے اللہ نے دین مکمل کر چھڑیا ہے اندے تے خوشی ہونی چاہیے آپ فرماندے نے ساتھیوں تسی سمجھدے نہیں اج اللہ نے دین مکمل کر چھڑیا ہے ایندا مطلب ہے آقا ساڈے اندر زیادہ دیر تک موجود نہیں نبی علیہ السلام دی جو ذمہ داری سی اللہ پاک نے اپنے محبوب دے ذریعے اے دین مکمل کر چھڑیا ہے ہن آقا دنیا تو جان والے نے نام اللہ اکبر کبیرہ میرے امین ویرا
11 ہجری نام اللہ اکبر کبیرہ سفر دا مہینہ 29 سفر دیے سوموار والا دن آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر ایک جنازے تے گئے نام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھا کے واپس ہوئے نام آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر دے سرنو درد ہونی شروع ہو جاندی ہے نال بخار بھی ہو رہا ہے آمینہ دے لال نے اپنے سر تے پٹی بنی ہوئی ہے اللہ اکبر کبیرہ اینا تیز بخار ہو جاندہ ہے پٹی دے اوپر بھی ہاتھ لایا بخار دی شدت محسوس ہوندی سی نام اللہ اکبر کبیرہ مولا فرماندے نے اور جنازے تو آئے ایک در نبی سردار سی وقت دوپہر گرمی دل بیزار سی سر نو درد چڑھیا بہت بخار سی ہوئی تکلیف حد نائم اللہ اکبر کبیرہ کرما گیا چن چیرام چارانا کائی آم سخت بخار آیام تقدیر الہی آم بدن چوں سے ایک حالت غشی تک آئی آم سننے رتنا رننے اصحاب تھاؤں تائیم اللہ اکبر کبیرہ میرے آمینہ دلال اپنی ایک بیوی دے کرندر نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں اردہ گرد بیٹھیاں ہوئیاں نے آپ فرما دے نے این آنا غدان یرید یوم عیشہ آمینہ دلال فرما دے نے کل میں کدھر ہوں گا کل میں اپنی کیڑی بیوی دے کر ہوں گا حدیث پاک دے الفاظ نے آمینہ دلال چاندے سی کل میں عیشہ دے کر ہوں گا اللہ اکبر کبیرہ میں دو طرح واقعہ پڑھیا ایک طرح ایک دے لکھے ہے اللہ دے پاک پیغمبر دیاں بیویاں سمجھ جاندیاں نے آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر سیدہ عائشہ دے حجرے اندر جانا چاہندے نے اور دوسری روایت چ پڑھے ہیں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنی ماواں دے سامنے عرضاں کر دیاں نے نہیں میری ماں اگر اجازت ہو میرے ابا جی ماں جی عائشہ دے حجرے اندر رہنا چاہندے نے انہاں نوں اجازت دے دیو نبی پاک دیاں بیویاں نے اجازت دے دتیاں جناب فضل بن عباس جناب علی رضی اللہ تعالی عنہما انہاں نے اپنے کندھیاں دے سہارے میرے پاک پیغمبر نوں لے لیا آقا دے قدم مبارک زمین تے کسیڑ دے جا رہے نے آمینہ دلال ساری کائنات سردار پیغمبر ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں دے حجرے اندر آ جاندے نے ماں جی میرے آقا نو دم کر رہیاں نے آقا بیمار ہوندے میرے محبوب پیغمبر آخری دو سورتاں پڑھ کے آخری دو کل پڑھ کے معوذتین پڑھ کے میرے پیارے آقا دم کر دے نالے اپنے جسم اطہر تے آقا ہاتھ پھیر دے ماں جی آقا دی اس عادت تو واقف سن آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر لیٹے ہوئے نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر نو دم کر رہیاں نے سورہ فلک پڑھ رہیاں نے سورہ ناس پڑھ رہیاں نے نالے میرے محبوب پیغمبر دے جسم اطہر تے اپنا ہاتھ پھیر رہیاں نے نام میرے آویرہ جمعرات دا دن آقا نو بخار بہت تیز ہو گیا مغرب تک صبح تے لے کے مغرب تک میرے آقا نمازاں پڑھان دے رہے عشاء دی نماز دا ویلا ہویا آقا دا مرض بڑھ جاندا ہے نام اللہ اکبر کبیرہ میرے آقا فرما دے نے اصل الناس نہیں میری پیاری عائشہ کیا لوگاں نے نماز پڑھ لیے عشاء دی نماز پڑھ لیے آپ فرما دیا نہیں سونے آپ تواڈے ساتھی تواڈا انتظار کر رہے نے نام آپ فرما دے رہے میرے واسطے پانی رکھو میں غسل کرنا چاہنا وام آمینہ دلال واسطے آمینہ دلال دے واسطے پانی رکھیا گیا میرے پاک پیغمبر غسل فرما دینے اٹھنا چاہیا تے اٹھ نہ سکے غشید عالم اللہ
اکبر کبیرہ، پھر ہوش آیا، آپ فرماتے میری پیاری ہے شام، کیا لوگوں نے نماز پڑھ لیے؟ آپ فرماندیاں نے سونے اجے نماز کوئی نہیں پڑھی، تہاڈا انتظار ہو رہا ہے۔ آمینہ دلال فرماندے نے پانی رکھو میں غسل کرنا چاہنا وا۔ آمینہ دلال صلی اللہ علیہ وسلم غسل فرماندے نے، نماز واسطے جان لگے، اٹھیا نہ گیا، غشیدہ عالم ہے۔ اللہ اکبر کبیرہ، تیسری مرتبہ آمینہ دلال انہاں نو ہوش آیا، پوچھیا ایشا کیا لوگوں نے نماز پڑھ لیے؟ آپ فرما دیا نہیں سونے وَهُمْ يَنْتَظِرُونَكَ، تہاڈا انتظار کر رہے۔ آپ فرما دے نے انج کرو ابو بکر نو کہہ دیو لوکاں نو نماز پڑھا دین۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ کہن لگیاں سونے ابو بکر دے نرم دل والا ہے، تہاڈی جگہ تے کھو کے نماز پڑھائے گا، اندے کول نماز نہیں پڑھائی جانی، انہاں تے غم ہی بڑا پہنچے گا۔ اللہ اکبر کبیرہ، آپ فرما دے نے ابو بکر نو کہہ دو نماز پڑھاؤ۔ آمینہ دلال بار بار فرما رہے نے، ماں جی بار بار کہہ دیا نے سونے جناب عمر رضی اللہ تعالی عنہ انہوں فرما دو او نماز پڑھا دین۔ آپ فرما دے نے میرے نال کیوں جھگڑا کر دیا جے؟ جی میں یوسف علیہ السلام دے دور والیاں بی بیاں نے جھگڑا کیتا، گلاں کیتیاں۔ آپ فرما دے نے جتھے ابو بکر ہوئے، ابو بکر دے ہوندیاں کوئی دوجا میرے مسئلے تے نہیں کھڑا ہو سکدا۔ اے جناب ابو بکر دا شان ہے، اے عظمتاں نے۔ ماں جی فرما دیا نے بعد اندر نام آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر دا بخار مزید بڑھدا پیا ہے۔ آپ فرما دے نے انج کرو 7 جگہ تو 7 کنویاں تو پانی لیا کے یا 7 برتناں اندر پانی لیا کے مینوں ناب غسل دیتا جائے۔ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم تے پانی ڈال دیتا گیا نا، طبیعت کو سمجھ جاندی ہے۔ اللہ دے پاک پیغمبر مسجد دے اندر گئے، صحابہ نو نماز پڑھائی، آقا خطاب کر رہے نے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ خیر عبدا بین الدنیا و بین ما عنده فاختار ما عنده فبقى ابو بکر۔ آمینہ دلال فرما دے رہے ساتھیو دیکھو اللہ پاک نے اپنے ایک بندے نو اختیار دیتا ہے، دنیا تے دنیا دیاں چیزاں چاہی دیاں ہی ان دے نال پیار ہے یا میرے کول آنا چاہنا ہے، اس بندے نے اللہ دی ملاقات نو پسند فرما لیا۔ اللہ اکبر کبیرہ، انی گل میرے محبوب نے کی تھی نا، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے رون لگ پیندے نے، روئی جا رہے نے۔ لوکاں نے تعجب کیتا، لوکاں نے سوچیا یار ویکھو اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے، ان دی مرضی ہے وہ دنیا تے رہ لوے یا اللہ کو چلا جائے۔ اب ویکھو بزرگ کیوں روندے پے نے، ابو بکر صدیق کیوں روندا پیا ہے۔ اللہ اکبر کبیرہ، آپ فرماندے نے ساتھیو تسی نہیں جاندے دنیا اندر کیڑا بندہ ہے جنوں اللہ اختیار دے وے دنیا تے رہنا چاہنا ہے یا میرے کول آنا چاہنا ہے۔ وہ تے آمنا دے لال ہی ہو سکدے نے، ساڈے سردار ہی ہو سکدے نے، اور کوئی ایسا بندہ نہیں جنوں اللہ اختیار دے دے وے دنیا تے رہنا ہی یا میرے کول آنا ہی نا۔ اس تو مراد آمینہ دلال نے اللہ پاک نے اپنے محبوب نو اختیار دے دیتا ہے، سونیا دنیا تے رہنا چاہنا ہے یا میری ملاقات نو پسند کرنا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اللہ دی ملاقات نو پسند فرما رہا ہے، اور تسی سمجھدے کیوں نہیں اللہ دے پاک پیغمبر ساڈے کول مہمان نے، آمینہ دلال جان والے نے۔ اللہ اکبر کبیرہ، جناب صدیق اکبر روئی جا رہے نے۔ آمینہ دلال فرماندے نے میرے صدیق چپ کر جاؤ۔ آپ فرماندے نے انصار وچوں صحابہ وچوں جس بندے نے کوئی بھی میرے نال نیکی کیتی ہے میں ہر بندے نو اون دی نیکی دا بدلہ دے چکیا وا سوائے ابو بکر دے۔ آمینہ دلال فرماندے نے ابو بکر دے اینے احسان نے
میں اندے احسانات دا دنیا تے بدلہ نہیں دے سکیا، انہوں بدلہ اللہ تعالیٰ خود ہی ادا کرے گا۔ آپ فرماندے نے اے اللہ دے گھر وال مسجد نبوی وال جنہ دے دروازے کھول دے نے سارے دروازے بند کر دیو، لیکن ابو بکر دا دروازہ بند نہیں کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے اویرہ ہفتہ یا اتوار دا دن آیا، تھوڑی جی طبیعت سمجھ جاندی ہے، جناب علی رضی اللہ تعالیٰ عنہ، جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال زور دے وقت آئے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نام اللہ دے کر آئے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امت نو جماعت کروا دے پہنے، انہاں ویکھیا آمینہ دے لال آ رہے نے، پچھے ہٹن دیاں کوشاں کیتیاں، لوگاں بھی کھنگورے مارے کہ آقا علیہ السلام آ رہے، نہ کہ ابو بکر صدیق سمجھ جان تے آمینہ دے لال نے ویکھیا میرا صدیق پیچھے ہٹ رہا ہے، آپ نے اشارہ فرما کے کہہ دیتا انہوں نماز پڑھاؤ نماز پڑھاؤ۔ میرے ویرا ابو بکر صدیق نا اپنے مسلے تے کھڑے رہ گئے، آقا علیہ السلام آئے بائیں سائڈ تے بہ گئے، ایویں محسوس ہوندا سی آمینہ دے لال ابو بکر نو جماعت کروا رہے نے، جناب ابو بکر صدیق پورے صحابہ نو جماعت کروا رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آخری دن سوموار دی صبح نو میرے آقا انہاں نے ویکھیا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مصلی رسول تے کھڑے ہو کے نماز پڑھائی جا رہے نے۔ میرے پاک پیغمبر نے ماں جی عائشہ دے حجرے والا جناب کپڑا پردہ پاسے ہٹایا، آمینہ دے لال ویکھ رہے نے، خوش ہو رہے نے، میرا صدیق جماعت کرا رہے ہیں، میرے صحابہ نماز پڑھ دے بہنے۔ میرے اویرہ میں کتب احادیث اندر میں سیرت دیاں کتاباں اندر پڑھیا، میرے نبی دا چہرہ کھلکھلا اٹھیا، آقا دا چہرہ چمک رہا ہے دمک رہا ہے، آقا مسکرا رہے نے۔ میرے آقا نے فوراً پردہ اگے کر دیتا کہ صحابہ نماز توڑ کے میرے کول نہ آ جان۔ اللہ اکبر کبیرہ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں وی پیچھے ہٹن دیاں کوششاں کیتیاں، لیکن آقا نے روک دیتا۔ حضرات توجہ فرمانا، مسلم شریف دی روایت ہے، آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے عائشہ میری بیٹی فاطمہ نو تے بلاؤنا۔ سیدہ فاطمہ آئیاں، آمینہ دے لال نے کان دے اندر ایک گل کیتی، آپ رونا شروع کر دیندیاں نے، بعد اندر فرمایا بیٹا کن کر، پھر گل کیتی، سیدہ فاطمہ مسکرانا شروع کر دیندیاں نے۔ ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے بیٹی وہ کی گل سی تیرے بابا نے گل کیتی تو رون لگ پئی، پھر بات کیتی ہنسن لگ پئی، کہن لگی اماں جی پہلے میرے باپ نے میرے کان اندر کیا میری پیاری بیٹی ہن میری تیری جدائی دا وقت آ گیا، مینوں صدمہ پہنچیا، میں رو پئی، بعد سے کیا بیٹی سب تو پہلے ملاقات ہوئے گی تے تیری میری ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ میں مسکران لگ پئی۔ آمینہ دلال فرماندے نے غلاماں نو آزاد کر دیتا جائے، آپ محبوب دے گھر اندر 6 یا 7 دینار پے ہوئے سی، آپ فرماندے نے اے بھی صدقہ کر دیو۔ سیدہ فاطمہ نے ویکھیا نام بابے دی طبیعت بڑی خراب ہے، آپ فرماندیاں نے واہ کر بابا لیسا اللہ ابھی کے کاربن بعد اليوم، آپ فرماندیاں آئے میرے ابے دی اینی تکلیف، آئے میرے بابا نو اینی تکلیف، آپ فرماندے بیٹی ہون تیرے بابا دی تکلیفاں ختم ہون دے دن آ گئے نے، آج دو بعد تیرے بابے دی تکلیفاں نہیں آن گیاں۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب فرماندے نے جڑے خیبر دے مقام تے یہودن عورت نے مینوں ناک گوشت کھلایا سی، بکری کھلائی سی زہر والی، اج مینوں ہوندیاں تکلیفاں بھی ہوئی جا رہیاں نے نام۔ آپ فرماندے نے لعن اللہ الیہود والنصارى، اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنتاں فرمائے، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا، جویں اج بھی لوگ قبراں تے جا کے سجدے کردے نے، عقل بھی موجود ہے، اے پوئے پے نے، اے تے جناب لوگ فوت ہو گئے نے، اے اپنی زندگی نہیں بچا سکے تے ساڈے
نفع نقصان دے کی مالک نے۔ اج بھی لوگ متھے ٹیکن والے، اس وقت دے لوگ بھی متھے ٹیکن والے۔ آپ فرماندے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنتاں برسائے جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ آپ فرماندے اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائی۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر نو اتنی تکلیف ہو رہی ہے، آپ دے کول پانی والا پیالہ پیا ہے، بار بار ہاتھ گلا کر کے میرے محبوب اپنے چہرے تے مل دے پینے، نالے فرما رہے نے لا الہ الا اللہ ان للموت سکرات۔ اللہ دی بڑائی بیان کیتی۔ آپ فرما دے نے موت دیاں بڑیاں بے ہوشیاں ہوندیاں نے۔ آمینہ دلال نے فرمایا السلام السلام اتقوا اللہ فیما ملکت ایمانکم۔ آپ فرما دے لوگو نماز دا خیال رکھیا جے، نماز دا خیال رکھیا جے، اللہ دے سامنے چک دے رہا جے، جنہیں تواڈے متحد نے انہاں دا خیال کرو۔ اے بنا بڑی لمبی داستان کریے تے ہو سکتی ہے اج کی حال تگڑا مارے دے نال حق مار رہا ہے، تگڑا مارے دی گردن تے ناخر رکھ کے اودے تے ظلم کر رہا، کی نہیں ہو رہا؟ آمینہ دلال نے فرمایا نمازاں دا خیال کریا جے۔ تواڈے سامنے صورت حال جمعے والے دن کنے کو بندے نے پنڈ جنے کو بندے نے، اور آپ نے فرمایا اپنے متحدہ دا خیال رکھے، کنا کو خیال رکھے ہوندا ہے؟ ہر بندہ اپنی جیب پڑھتا ہے، غریب دا کوئی خیال نہیں۔ اللہ اکبر کبیرہ، نالے میرے پاک پیغمبر فرماندے نے مشرکین نو جزیرۃ العرب دے وچوں کڈ دیا جے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کردیاں نے میرے بھائی عبد الرحمن بن ابو بکر تشریف لے کے آئے، انہاں دے کول مسواک سی، آقا مسواک کرنا چاہندے سی نا، میں سمجھ گئی میرے محبوب مسواک کرنا چاہندے نے، میں مسواک لے کے تو کے اپنے محبوب نو عطا فرمائی۔ نبی علیہ الصلوۃ والسلام اننے کمزور ہو گئے، آپ دے کولوں مسواک چبائی نہ گئی، نرم نہ کیتی گئی۔ ماں جی فرماندیاں نے میں مسواک لے کے آپ اپنے ہاتھ داڑاں دے نال چبا کے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر نو دے دتی۔ آقا مسواک کر رہے نے، اللہ پاک نے آخری ویلے میرا لعاب نبی پاک دا لعاب کٹھیاں فرما چھڑیا۔ اللہ اکبر کبیرہ، میرے ویرا اج 12 ربیع اول دا دن ہے، میرے پاک پیغمبر نے اپنا سار مبارک ماں جی عائشہ دے گود اندر رکھیا ہوا ہے، غشیدہ تاری ہے، ہوش آیا، غشی تاری ہے، ہوش آیا نا، آقا دیاں نظراں چھت ول لگ جاندیاں نے، نالے فرما رہے ہیں صحیح البخاری اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی۔ اللہ اکبر کبیرہ، ماں جی عائشہ فرما دیاں نے کوئی بھی ایسا نبی نہیں انہوں خبر دین تو بغیر انہوں موت نہیں آندی، اللہ انہوں اختیار دین دیں دنیا تے آخرت دا۔ حدیث پاک دی الفاظ نے انہو لن یموت نبی حتی یخیر بین الدنیا والآخرہ، کوئی بھی ایسا اللہ دا نبی نہیں، اللہ نے انہوں دنیا تے آخرت دا اختیار دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، اور یقین ہر نبی نے آخرت نو پسند فرمایا۔ اللہ اکبر کبیرہ، ماں جی فرما دیاں نے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر دے ہاں ڈھل دے پینے، میں کن لایا، آپ فرما دے پینے مَالَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ دے نبی فرمان اللہ نیک لوگاں دے نال مینوں میرا حشر کریں، جنہ تے اپنا انعام کیتا ہی میرے اللہ مسائے، جنہ نال مینوں کٹھیا کرنا ہی نبیاں دی جماعت ہوئے، صدیقین دی جماعت ہوئے، شہداء تے نیکاں دی جماعت ہوئے۔ اللہ کو دعاواں کر دے بینے اللہم اغفر لی وارحمنی، اللہ بخش دے، اللہ رحم کر، وَأَلْحِقْنِي بِالرَّفِيقِ
رفیق مینوں میرے دوستاں دے نال ملا دے۔ مولا فرماندے نے اے 12 ربی دی صبح نور اجالا سی پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی 12 ربی دی صبح ایشا منگتی دعاواں اللہ میرے محمد تائم دے دے شفاواں حکم میرے اللہ والا ٹلنے نہیں والا سی 12 ربی دی صبح نور اجالا سی ہتھاں وچ ہتھ رگ نور الہدا دے ہتھاں وچ ہتھ رگ نور الہدا دے نی بس کر جا ایشا ویلے لنگ گئے دعا دے حکم میرے اللہ والا پورا ہونے ہی والا سی 12 ربی دی صبح نور اجالا سی اے فاطمہ رنی ابا ابا پکاریام ود گئی بیماری جسے موت اشاریام ہوندہ اے معلوم جویں اجڑے گلزاریام پینی جدائی ساڑھے تائیم اللہ اکبر کبیرہ پھر موت فرشتہ آیام حکم الہی آم کھڑا دروازے ویکھو اجازت اس چاہی آم نبی محمد اس نو اجازت فرمائی آم آیا او اندر دسے نائم دروازہ پھٹ کرے جبریل کہندے نے سونے اسرائیل آگے آجے اندر آن دیا اجازتہ منگتا پیا ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ نا بار جا کے میں دیا نے کوئی عرابی ہوئے گا آمینہ دے لال دم حال پوچھنے واسطے آیا ہوئے گا لیکن نظر کوئی نہیں آندا آپ فرما دیا ابا جی باہر نظر کوئی نہیں آندا آپ فرما دینے بیٹی اج او آیا ہی جہاں تینوں میں نو جدا کر جائے گا اج او آیا جہاں کدی خالی مڑ کے نہیں گیا اج او آیا جہاں دنیا تے جناب قبرانو آباد کرنے والا ہے اج او آیا بیٹی تینوں میرے کو جدا کر جائے گا بچیانو یتیم کرنے والا آیا اللہ اکبر کبیرہ اسرائیل اندر آ جاندے نے روح نکار رہنے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دے جڑے ہاتھ اٹھے سی تھلے آنا شروع ہو جاندے نے ماں جی فرما دیا نے میں سمجھ گئی آمینہ دے لال سانو چھڑ کے جا رہے نے اللہ اکبر کبیرہ روح پرواز کر گئی نبی سردار دی فاطمہ روندی ابا پکار دی اکھاں چوں آنسو گردے صبر گزار دی ہوئی یتیم شک نائم ایشا کہندی ویکھو شان الہی نیم چھپ گیا چن آئی رات سے آئی نیم یوسف تو سونائے ساڈا مائی نی پائی جدائی اللہ سائم جناب علی وہ بھی پریشان نے نبی پاک دیاں بیویاں بھی پریشان نے آپ دی لگتے جگر جنتی عورتاں دی سردار عورت بھی پریشان ہے نام اللہ اکبر کبیرہ جناب علی بھی بڑے پریشان علی بہادر آکے حال نہ کائی آم بھائی پیارے میرے دتی جدائی آم غماں دی رات کالی ساڑھے اتے آئی آم ہون او ماہی دسدان آئیم جناب عثمان جنہوں اللہ دے پاک نبی نے یکے بعد دو بیٹیاں نکاح اندر دیتیاں آپ کی فرمان دے رہے اور کہندہ عثمان پہلے میں مر جام دام داغ جدائی والا مینو نہ آمدام نماز جنازہ حضرت میری پڑھاوندام اتھی دفناندہ میرے تائم اللہ اکبر کبیرہ بی بی فاطمہ رضی
رضی اللہ تعالی عنہ 12 ربیع الاول دا دن روئی جا رہی نے، آقا دے ساتھی بھی روئی جا رہے نے۔ مولا فرماتے نے قیامت تھی مدینے میں اس ماہ کی 12 کو، فاطمہ روتی تھی تم جشن مناتے ہو۔ میرے ویرا مدینہ منورہ اندر انج سی جویں قیامت دا سماں اج سانو جناب بازاراں اندر کتے ڈھول وجا کے جشن منائے جا رہے ہیں، کتے پگڑے پا کے جشن منائے جا رہے ہیں۔ کسی دا باپ ٹر جائے اس دن مینوں کوئی بندہ اپنے باپ دی خوشی کر کے بکھائے، ایویں نہ فتوے لاندے ہو فلاں لانتی فلاں لانتی فلاں مندا نہیں۔ او میرے ویرا نبی پاک دی آمد دی خوشی تے ہر بندے نوں ہے، ہر بندہ نبی پاک دے آن دی خوشی کردا ہے، لیکن اے تے پکی بات ہے آمینہ دے لال اس دنیا تو گئے تے 12 ربیع الاول نوں گئے نا، ایک دن کسی دا باپ پیدا ہوئے اسی دن ہی فوت ہو جائے، یقین نہ دسیا جو خوشیاں مناوے گا یا غمیاں مناوے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حجرہ عائشہ اندر آئے، یمنی چادر نال میرے محبوب پیغمبر دا چہرہ ٹکیا ہویا، یمنی چادر اٹھا لیندے نے، آمینہ دے لال دا آ کے بوسا لے لیندے نے، کہندے نے سونے اللہ تواڈے تے کدی بھی دو موتاں اللہ جمع نہیں کرے گا، یہی موت آئی ہے، دوسری موت اللہ تواڈے تے جمع نہیں کرے گا۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اے پریشان نے، انہاں نے اعلان کر دیتا جڑا بندہ کہے گا آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر فوت ہو گئے نے، اج میں دی گردن لا دیاں گا۔ صحابہ بھی سمجھا رہے نے، جناب ابو بکر صدیق بھی سمجھاتے پے نے، میں خود پڑھیا انہاں نے جناب صدیق کولوں اپنا ہاتھ چھڑا لیا۔ اللہ اکبر کبیرہ، بڑا سمجھایا، آخر خطبہ دیندے نے اما بعد فمن کان یعبد محمدن فإن محمدن قد مات۔ آپ فرماندے لوگو جڑا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی، جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب کو چلے گئے نے۔ جڑا بندہ تواڈے جو اللہ دی بندگی کرنے والا سی اوندا رب زندہ ہے، اونوں کدی موت نہیں آئے گی۔ پھر قرآن دی آیت پڑھی وما محمد اللہ رسول۔ جناب عمر فرماتے نے جس دن جناب صدیق نے خطبہ دیتا میں سمجھا ایک آیت آج ہی جویں نازل ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب عمر نو نہ ابو بکر صدیق نے تسلیاں دیتیاں سمجھایا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ والا کہندا ہے اور روندا صدیق پیارا آنسو بہامدام نالے قرآن پڑھ پڑھ خطبہ فرماؤندام عمر پیارے دائم دلوں سمجھاوندا سن میں دساں تساں تائم ہو گیا ہے فوت اج جگاں دا پیر جے ہر ایک فوت ہونا لکھی تقدیر جے زندہ ہمیشہ رہنا رب قدیر جے اور کوئی زندہ روے نائم۔ میرے ویرام 12 ربیع الاول والے دن مدینے دی حالت کی ہے۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ جناب جدوں آمینہ دے لال مکے تو ہجرت کر کے مدینہ منورہ اندر تشریف لے کے آئے ہر چیز روشن ہو جاندی ہے۔ جدوں فوت ہو گئے آپ فرماندے نے ہر چیز جویں تاریک ہو جاندی ہے۔ آپ دی نماز جنازہ جویں عام پڑھائی جاندی ہے، اگے کسی نے امامت کر کے نماز جنازہ نہیں پڑھائی بلکہ ابو طلحہ صحابی نے انہاں قبر کھودی ہے، صحابہ کمرے اندر آ رہے ہیں اپنی اپنی نماز جنازہ یا بعض کتب میں لکھے ہیں آقا دے درود پڑھ کے جا رہے ہیں نام اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو قبر اندر دفن کیتا گیا۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا لے صحیح البخاری دی روایتی حدیث نمبر 4462 یا انس اطابت انفسکم انتحسو علی رسول اللہ۔ اندہ ترجمہ سننا تے بات نو ختم کریے وی انس بلال نبی دے یارو تسی نبی کتے چڑھ آئے
ایڈے سونے مکڑے تائیم کیوں کر خاک سمائے تسی تا نبی پاک دے اتوں جانا کول کماندے او یار یارانو انج تے نہیں خاک وچ سماندے تے صحابہ کی کہندے نے او کچھ نہیں رہ گیا بس ساڈے ورت گیاں تقدیراں ہوش حواس نہ قائم رہ گئے تے بھل گیاں تقریراں جناب بلال اتنا غم پہنچیا مکہ چھڑ مدینہ چھڑ کے جان لگے ٹائم ہو گیا 2-4 منٹ غصہ نہ کرنا جناب بلال جا رہے لوکی کہندے نے ابو بکر صدیق بلال نو روکو نا مدینہ چھڑ کے وہ بھی چلے جا رہے نا اللہ اکبر کبیرہ جناب صدیق نے روکیا کہندے نے جناب صدیق امیہ کو لو خرید کے اپنی ذات واسطے خریدیا سی یا اللہ واسطے لے کے آزاد کیتا سی آپ فرماندے بلال تو کئیاں گلاں کرنا ہے میں تینوں اللہ دی رضا واسطے خریدیا سی کہندے نے اے ابو بکر صدیق میں آزاد بندہ کسی دا محتاج نہیں ہوندا جدھر جانا چاہے چلا جائے اج میرا نبی نہیں رہا میرا دل بھی کوئی نہیں کردا اللہ اکبر کبیرہ کہندا بلال راتام کالیاں آئیاں نے چھوڑ گیا ساتھ سونا پیاں جدائیاں نے جنہ دے پیچھے لگ مارا میں کھائیاں نے اج ہو چن دسدا نائم جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا ہے دیس سنجا مینو بیچارے نو ترس دیاں اکھاں لوگ اس نظارے نو پر وہ مائی دسدا نائم اللہ اکبر کبیرہ مولا فرماندے نے او شمانا دسی جدوں اصل پروانیاں ہو گئے صحابی سارے وانگ دیوانیاں نبی دا قدر جنہ لوکاں نے جانے او جنت دے وارث شک نائم او شہر مدینے ہویاں سنج او جاڑا سی گھر گھر لوکی روندے مار مار تاڑا سی نبی دا قدر کیتا پتھر پہاڑا سی رنے حیوان شک نائی اللہ اکبر کبیرہ آقا ٹور گیا آقا دی قصبہ نامی ڈاچی وہ بھی مدینے دیاں گلیاں اندروں دی پھر دیئے مولا فرما دے توجہ فرمانا حضرت دی ڈاچی قصبہ نام پیاری دام ٹور گیا سوار جدو اس بیچاری دام گلیاں وچ روندی کر دی غم پیارے دام کھانا تے پینا یاد نائم اللہ دے کل دعا ہے جو سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے دسن دا مقصد ہے حبا حوالے حقائق نال کہ 12 ربیع الاول دن مدینے اندر کی حال سی تے ساڈا کی حال ہے سانو انہوں سن کے عمل کرنا چاہیے اللہ پاک سانو سن سنا کے عمل پیرا ہون دی توفیق